السلام علیکم جی، کی حال چال نیں سارے سجناں متراں دے؟ تے اج گل کردے آں کم عقل تے کم علم بندے نال بحث دا نتیجہ۔ اک واری دی گل اے کہ اک کھوتے تے گھوڑے دے درمیان بحث ہو گئی۔ بحث کس گل توں ہوئی کہ کھوتا کہندا سی اسمان دا رنگ کالا اے، گھوڑا کہندا سی اسمان دا رنگ نیلا اے۔ اس گل توں بحث ٹر پئی۔ بحث کردیاں کردیاں اوہ ہتھو بکھی ہو گئے، لڑائی ہو گئی۔ علاقے دے جیہڑا کوئی اوہناں دا سرپنچ سی، وڈا بندہ سی پگ بنھ، اوہدے کول گل گئی، لیکن اوہنے آکھیا بھئی میرے وسوں کم باہر اے، ایہہ تسیں اتلی عدالت چ لے جاؤ، فرض کرو سپریم کورٹ چ لے جاؤ۔ جدوں اوتھے اتلی عدالت چ گئی گل بادشاہ سلامت کول، بادشاہ سلامت نے پچھیا، ہاں بئی کی رولا اے؟ گھوڑا رویا کرلایا، کہندا کہ سرکار، میں کہنا اسمان دا رنگ نیلا اے، کھوتا آکھدا بھئی اسمان دا رنگ کالا اے، تے ایتھوں کھوتے نے بحث وی میرے نال کیتی، الٹا میرا سر وی پاڑ دتا اے۔ تے ایہہ ہن تہاڈے تے فیصلہ اے کہ تسیں دسنا اے کی حساب کتاب اے۔ بادشاہ سلامت نے جدوں کچہری لائی، سارا کجھ سنیا، وزیراں نے مشورے مشیراں نے دتے بادشاہ نوں، تے اوتھے فیصلہ ایہہ ہویا کہ بادشاہ نے کہیا کہ جیہڑا کھوتا اے ایہنوں چھڈ دیو تے گھوڑے نوں 6 مہینے واسطے قید کر لیا جاوے۔ گھوڑا فیر ساری دنیا دے سامنے رویا کرلایا، پوری سلطنت بیٹھی سی، پورے ملک دے وزیر مشیر بادشاہ سلامت بیٹھے سی۔ اوہنے آکھیا، سرکار، سچا وی میں آں، اسمان دا رنگ وی نیلا اے تے تسیں قید وی مینوں ای کردے پئے جے، چھڈی جاندے جے۔ بادشاہ سلامت نے آکھیا بھئی گھوڑیا، گل سن لا میری، گل سچی اے بھئی توں سچا ایں، اسمان دا رنگ نیلا اے، کھوتا جھوٹا اے، لیکن کاکا تیرا قصور ایہہ آ کہ توں بحث کیہدے نال کیتی اے؟ بحث کھوتے نال کیتی کھڑا ایں، صرف تیرا قصور ایہہ آ۔ گل کرن دا مقصد ایہہ آ کہ آپاں جدوں وی کسے کم عقل بندے نال، کسے وی جاہل بندے دے نال بحث کراں گے، اوہدا نقصان الٹا آپاں نوں ای ہونا اے۔ مطلب کہ جدوں چکڑ دے وچ روڑا ماراں گے تے اوہدیاں چھٹاں واپس اتے ای آؤنیاں نیں۔ اس واسطے بحث توں لازمی بچنا چاہیدا اے۔